السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، انما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا، وقال الله تبارك وتعالى في مقام آخر: عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم۔ اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا، میرے اور تہاڈے پیر و مرشد، رہبر و رہنما، امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ میرے پیارے بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں، ذی وقار علماء کرام اور میری قابل عزت احترام ماؤ، معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اس بڑے ہی پیارے اور انقلابی نوعیت دے تعلیم و تزکیہ اس کورس نو، اس پروگرام نو اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ صرف اللہ سونے دی رضا واسطے اپنے دوستانوں قرآن و سنت دے مسائل احکام تو آگاہ کرنے واسطے اس پروگرام نو ترتیب دیتا گیا۔ ایک نمائش نہیں، دکھاوا نہیں، اور جڑے دوست اس اہتمام اندر تگو دو فرماندے نے، خرچہ فرماندے نے، اللہ انہاں نو دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرمائے۔ تو پیارے بھائیو، مختلف عنوانات نال تسی ہر روز اللہ دی توفیق نال یہ پروگرام سماعت فرماندے جے۔ اج ناچیز ادنا جا طالب علم قرآن و حدیث دی روشنی دے اندر پیارے محبوب آقا آمنہ دلال، عرب دے در یتیم، شیما دے ویر اور جگاں دے پیر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دے ان لمحات دا ذکر کرے گا جو میرے ذمے انتظامیہ دی طرفوں عنوان لگایا گیا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب روئے، اللہ اکبر، پیارے پاک نبی صلی اللہ علیہ وسلم جن جن مقامات سے حضور دے آنسو بہے، پیارے نبی صلی اللہ علیہ وسلم رو دیے۔ کاش کہ امتی دے بھی اکھاں چو اس وقت آنسو چل پین، امتی بھی رو پوے۔ یقیناً نبی دی محبت اندر، نبی دی ابتدا اندر رونا نجات کا ذریعہ بن جائے گا۔ لوگوں توجہ فرمانا ذرا، میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد، سارے بولو، سارے پورے حال چو آواز آنی چاہیے، درود دی چل آوے۔ میرے اور تہاڈے پیارے آقا حضرت محمد، ماشاءاللہ،
صلی اللہ علیہ وسلم میرے تیرے پیارے محبوب نبی آمنہ دے لال تے عرب دے در یتیم شیما دے ویر اور جگاں دے پیر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی نو اللہ کریم نے مکہ دی پتہ بغیر لڑائی دے عطا فرما چھڈی. اللہ دے نبی عجز و نیاز نال اپنا شملہ پیچھے چھوڑنے دی بجائے متھے تے کر لیندے نے. اللہ دے نبی عاجزی نال حضور صلی اللہ علیہ وسلم سر نو جھکائے جا رہے نے. میرے پیارے نبی دا سر مبارک پیشانی مبارک اونٹنی دے پلان نال چوندی ہوئی نظر آندی ہے. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دا شکریہ ادا فرماندے نے. اللہ اکبر. ادھروں میرے پاک نبی اس فتح نو ویکھ کر کے مسکرا پیندے نے. حتی بدت نواجذہ حتی کہ میرے پیارے نبی دے نوکیلے دند ظاہر ہون لگ گئے. میرے نبی نو مسکراندیاں ویکھدے نے صحابہ نال ہی مسکران لگ جاندے نے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تھوڑی دیر بعد حضور دیاں اکھاں چوں آنسو بہ جاندے نے. حضور رو دیے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب روئے توجہ فرمانا ذرا میرے پاک نبی دے صحابہ حضرت نو روندیاں ویکھدے نے تے نال ہی صحابہ بھی رون لگ جاندے نے. کتنے عظیم لوگ میرے نبی نو مسکراندیاں ویکھ کے مسکران لگ جاندے نے, روندیاں ویکھ کے رون لگ جاندے نے. عرض کردے نے اللہ دے نبی جی ساڈیاں تے اجے تک مسکراہٹاں ختم نہیں ہوئیاں, اتنی جلدی رو پئے ہو کی گل یاد آئی؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے اج میرے نال رل کے چلن والے میرے صحابہ یاد آئے. اللہ دے نبی فرماندے نے اج مینوں جناب سمیہ یاد آئیاں, اج مینوں حضرت حمزہ یاد آئے. اگر او بھی ہوندے تے اج کیڑیاں خوشیاں ہونیاں. الغرض کتنی دیر رونے دا سما بڑا رہا. اللہ اکبر. میرے نبی صلی اللہ علیہ وسلم تک انہاں کافراں دی طرفوں مشرکاں دی طرفوں افواہ میرے نبی تک پہنچی ہے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ سفیر بنا کے میرے نبی نے کھلایا ہے. انہاں نے پیارے عثمان نو بیت اللہ دے اندر روک لیا, افواہ مشہور کر چھڈی کہ عثمان نو ظلماً ذبح کر دیتا گیا ہے, این حرم پاک دے اندر شہید کر دیتا گیا ہے. میرے نبی تک اطلاع پہنچی. اللہ دے نبی دیاں اکھاں چوں آنسو ہی نہیں رک رہے. اللہ دے نبی رو رہے نے تے نالے فرماندے نے این بلال این بلال, میرا بلال کتے؟ حضرت بلال میرے نبی نو روندیاں ویکھدے نے تے روندیاں حاضر ہوئے, رو پیندے نے تے کہندے نے اللہ دے نبی جی پیارے محبوب جی فدا کا ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ارے محبوب میرے ماں باپ تواڈے تے قربان سونے ہو کیوں کی گل بن گئی ہے؟ اللہ دے نبی فرماندے نے بلال جاؤ صحابہ نو خیمیاں چوں میرے واسطے کٹھیاں کرو. حضرت بلال نالے خیمیاں چ دوڑے پھردے نے, نالے روندے نے تے نالے کہندے نے صحابیو اللہ دے نبی تانوں بلا بھی رہ جے تے نال رو بھی رہ جے. میرے نبی دے صحابہ اتنی گل سن کے رو پیندے نے. اللہ اکبر. اللہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر حاضر ہوئے. اللہ دے پیارے نبی حضرت بلال دے کندھے تے ہاتھ رکھ کے کھڑے ہو جاندے نے. حضور صلی اللہ علیہ وسلم ایویں بلال دے کندھے تے ہاتھ رکھ کے کھڑے ہوئے اور میرے نبی صلی اللہ علیہ وسلم نالے تے روئی جا رہے, نالے فرماندے نے صحابیو میرے تک خبر پہنچی ہے میرے پیارے عثمان نو ظلماً ذبح کر دیتا گیا ہے, این کعبۃ اللہ دے اندر شہید کر دیتا گیا ہے. آؤ سب تو پہلے میں بیعت کرنا عثمان دی خاطر اپنی جان لڑا دیاں گا یا او دا بدلہ لے کے آواں گا. اللہ دے نبی کتنی دیر روندے رہے, صحابہ دی بیعت لیندے رہے. بیعت مکمل ہو چکی. آسمان والا آسمان تے ویکھ کے خوش ہوندا رہیا. آسمان والا بولیا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واتابہم فتحا قریبا.
میرے اللہ نے آسمانہ تو قرآن نازل فرمایا. ایک دن غالب نفس حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ قرآن دیاں تلاوتاں کر رہے نے. اللہ دے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم قرآن پاک دی تلاوت سماعت فرما رہے نے. حضرت عبداللہ ابن مسعود سورت نساء شروع فرمائی. پڑھدیاں جے ایک ورق تلاوت کیتا ہے, دوسرا بھی صفحہ مکمل, جناب تیسرا صفحہ مکمل ہو رہا ہے نا. حضرت جناب عبداللہ ابن مسعود پڑھدیاں اتھے ہی پہنچے نے نا. اللہ اکبر, اللہ پنجواں سپارہ, اللہ اکبر, اور جناب رکوع ختم ہو رہا ہے. اللہ اللہ اللہ, لوگوں دوسرا رکوع ختم ہونا چاہتا ہے. حضرت عبداللہ پڑھتے ہیں فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا. اللہ قیامت والے دن ہر امت تے ایک گواہ پیش کرن گے اور تہانوں تہاڈی امت تے گواہ پیش کیتا جائے گا. اللہ دے نبی دی ذمہ داری دے اندر بیان ہوئی اللہ دے قرآن اندر. ادھروں دیکھیا تے اللہ دے پیارے محبوب نبی رو دیے. حضرت دی آنکھاں چوں آنسو چل پے. اللہ دے نبی دی ایویں جناب داڑھی مبارک بھیجنا شروع ہو جاندی ہے. کتنی دیر تک میرے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم روندے رہے. ایک مرتبہ میرے تیرے پیارے محبوب نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم پیارے آقا آمنہ دلال عرب دے در یتیم شیما دے ویر اور جگاں دے پیر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی اجے تک چھوٹی جی عمر اندر 5.5 یا 6 سالاں دے ہوئے. اللہ دے نبی اپنی امی محترمہ دے نال مقام ابوات ہے. جناب میرے نبی اپنی امی دے نال مکے و مدینے جاندے نے. جناب آمنہ بھی اپنے متوفی شوہر عبداللہ دی یاد وفا واسطے مکے و مدینے گئیاں. مہینہ بھر قیام فرمایا. واپسی مقام ابوات تے بیمار ہو جاندیاں نے. تے بیماری دی حالت اندر کتنیاں آساں تے امیداں لگ جاندیاں نے. اے ماں آمنہ ہے نا, ادھروں بچہ یتیم ہو رہا ہے نا. مولوی عبدالستار نے تے کمال درجے دی گفتگو فرمائی ہے. کئیاں گھنٹیاں دا بعد 2 منٹ اندر سمیٹیا. فرماندے نے جھڑکی نہیں یتیم کسے نو جیدی مر گئی مائی. مولا باج یتیماں تائیں آس امید نہ کائی. ماواں جنت والیاں چھاواں تے لاڈل ڈاون سارے. کوئی نہ کہے یتیماں تائیں ہویا فرزند پیارے. ماواں والے ماواں دیول 100 فریاد لیاواں. رو کر مویاں ماواں والے آپ ہی چپ کر جاواں. بھائی ماواں والے نہر خوشی تھی وانگ بغیچے پل دے. رب دیا س یتیماں تائیں جیوں کر رخ جنگل دے. ماواں والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ. ماواں باج یتیماں تائیں او سارا ملک بگانا. گنجے کانے کوجے تائیں گود اٹھاوے مائی. ماواں باجوے صورت سونی کسے نسینے لائی. مامنا اپنے بیٹے نو قریب کر لیندیاں نے. ادھروں لمبیاں جدائیاں دین لگی ہے ماں. میرے نبی صلی اللہ علیہ وسلم قریب بیٹھے ہوئے نے. اللہ اکبر. مامنا آساں تے امیداں لا کے بیٹھی ہوئی سی. چلو اے باپ عبداللہ نے کچھ نہ ویکھیا, میں اپنے بیٹے دے بلند اقبال ویکھاں گی, اے بلند ستاریاں نو ویکھاں گی, مگر زندگی وفا کر دی ہوئی نظر نہیں آندی. تے جناب آمنہ کہندیاں کی نے مکہ دور تے دور مدینہ تے شاہ خبر نہ کوئی. وچ پردیس مقدر والی بات برابر ہوئی. آ گیا وقت جدائیاں والا تے درد ہنجو جاری. چپ کر صبروں کو لمائی دے میٹھے نبی غفاری. اپنے بیٹے نو کھویں قریب کر دیاں نے. لکڑی پا کے سینے تے
چمٹا لیندیاں نے، کدی آپ دے نازنین اونٹاں تے بوسے دیندیاں نے، کدی آپ دے رخساراں نو چمدیاں نے، کدی نرم و نازک جناب نازنین گردن تے بوسے دیندیاں نے، کدی ہتھاں نو چمدیاں نے تے نالے کہندیاں کی نے ایک معصوم دجا پردیسی تے رب نو معلوم آلہ، ایک معصوم دجا پردیسی تے رب نو معلوم حالا، وچ پردیساں کیویں آیا وقت جدائیاں والا، ویکھے پئی یتیم نبی نو تے لگیاں ہون جدائیاں، چم چم ہنجو باہر آئیاں تے باتاں درد سنائیاں، کہندیاں کینے عمر تیری وچ برکت ہووے بہت دعا فرمائی، لاڈ لڈاندیاں جاندیاں بھی ماں کی آکھ دیے عمر تیری وچ برکت ہووے بہت دعا فرمائی، اکھیاں میریاں ہنجو رون بات مقدر والی ہوئی، آخری نظر پیندی اپنے بیٹے یتیم تے کہندیاں کی میں ویکھن آسان نصیب نہ ہویا تیرا بلند ستارہ، ویکھ نہ گیا صورت تیری تیرا باپ پیارا، درد و انجو باہر آئیاں تے باتاں عجب سنائیاں، اسی یتیم محمد کولوں لگے ہو کرن جدائیاں، ماں نے آخری ہچکی لئی دم رخصت ہو جاندے نے، ادھروں میرے نبی نے ام ایمن دی انگلی پکڑی گئی، حضرت روندیاں مکے وال جا رہے نے، میرے نبی حضور صلی اللہ علیہ وسلم جب روئے، اللہ اکبر، اے عنوان توجہ نال فرمانا، ایمان والیاں دے اللہ نے ایمان دی گواہی ایویں دتی ہے، اللہ نے اپنے برگزیدہ بندیاں دا ذکر فرمایا ہے، اللہ کریم نے فرمایا جدو پیارے حضرت ابراہیم علیہ السلام فلما اعتزلهم وما يعبدون من دون اللہ، انہاں لوگاں نو چھڈ گئے نے اور اللہ دے علاوہ جنہ چیزاں نو پوجدے نے جنہ دی عبادت کردے نے انہاں نو بھی حضرت ابراہیم علیہ السلام نے چھوڑیا، کہہ گئے نے اپنے باپ نو قال سلام علیک، ابو میرا تہاڈا نبھا نہیں ہونا، سلام ہون میں چلیا، ان ربی کہندے نے انہو کہندے نے کانا بی حفیہ، میرا رب بڑا ہی مہربان ہے، اس تو پہلے کہندے استغفر لک ربی، میں اپنے رب کولوں تہاڈے واسطے مغفرت دی دعا ضرور کردا رہاں گا، اللہ دے نبی حضرت ابراہیم وعدہ نبھاندے رہے، دعا کردے ہی رہے، جتنی دیر تک اللہ نے منع نہیں فرما چھڑیا، جدو منع فرمایا تے رک جاندے نے، جیڑا مقام اے دے اندر جناب تزکیہ تعلیم و تزکیہ کورس دے اندر جن آیتاں دا حوالہ دیتا گیا، اس جگہ تو اس مقام تو میں قرآن پڑھ رہا جے، لوگو فرمایا اللہ کریم نے وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ، اسی عطا فرمائے ابراہیم نو اسحاق اور یعقوب، وَكُلًّا جَعَلْنَا نَبِيًّا، اور سارے اللہ نے اس لڑی دا حوالہ دے کے ایک نبی حضرت اسحاق دا ذکر، دوسرا حضرت یعقوب دا ذکر، اور اللہ نے فرمایا وَكُلًّا جَعَلْنَا نَبِيًّا، اور سارے نو اپنا نبی بنایا، وَوَهَبْنَا لَهُم مِّن رَّحْمَتِنَا وَجَعَلْنَا لَهُمْ لِسَانَ صِدْقٍ عَلِيًّا، اور سارے نو اسی رحمتاں عطا فرمائیاں، اور سارے دے سارے نو سچی زبان والے اچے مقام والے بنایا، علیہ بلند مقام دیتا ہے، وَاذْكُرْ فِي الْكِتَابِ مُوسَىٰ إِنَّهُ كَانَ مُخْلَصًا وَكَانَ رَسُولًا نَبِيًّا، مخلص بندے حضرت موسیٰ اللہ دے رسول اور اللہ دے نبی، وَنَادَيْنَاهُ مِنْ جَانِبِ الطُّورِ الْأَيْمَنِ وَقَرَّبْنَاهُ نَجِيًّا،
اللہ نے فرمایا اسی تور دی جناب تور دے کنارے دے طرفوں آوازاں دتیاں نے وَقَرَّبْنَاهُ نَجِيًّا اپنے نیڑے کر لیا قریب کر لیا سرگوشیاں کرن لگ گئے اللہ اکبر اور عرف نال فرمایا وَوَهَبْنَا لَهُ مِن رَحْمَتِنَا أَخَاهُ هَارُونَ نَبِيًّا واہ قرآن تیری عظمتاں تو قربان جائیے ایڈا میٹھا تے شہد بھی نہیں جڈا اللہ سونیا تیرا قرآن میٹھا ہے ایڈے پیار نال ایڈے اثر انداز نال اللہ نے مسئلے سمجھائے نے واذکر فی الکتاب اسماعیل انہ کان صادق الوعد وکان رسولا نبیا وکان یامر اہلہ بالصلاۃ والزکاۃ وکان عند ربہ مرضیا حضرت اسماعیل پکے وعدے دے سچے اللہ دے رسول اور نبی حکم کردے سن اپنے گھر والیاں نو نماز دا حکم کردے سن زکات ادا کرنے دا وکان عند ربہ مرضیا اللہ دا بڑا پسندیدہ بندہ سی وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا حضرت ادریس دا بھی ذکر ہو رہا ہے اللہ دا سچا بندہ تے نبی اللہ دا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا بلند مقام تے اللہ نے انہاں نو اٹھا لیا أُولَئِكَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ مِنْ ذُرِّيَّةِ آدَمَ وَمِنْ من حملنا مع نوح ومن ذرية إبراهيم وإسرائيل ومن من هدينا واجتبينا واہ قرآن کتنے مسئلے بیان فرمائے اللہ کریم نے فرمایا اے او لوگ نے جنہ تے اللہ نے انعام فرمائے ان نبیاں دے وچوں انہاں دی اولاد تے حضرت آدم حضرت نوح علیہ السلام دے نال جڑے کشتی دے اندر سوار ہوئے اور انہاں دی اولاداں حضرت ابراہیم علیہ السلام حضرت یعقوب علیہ السلام وممن ہدینا وجتبینا اور انہاں چوں جن جن لوگاں اللہ نے انہاں چوں ہدایتاں دتیاں اللہ نے اپنے دین واسطے چن لیا کیوں انہاں دی صفت کی سی تتلى عليهم آيات الرحمن جدو رحمان دیاں ایتاں اللہ تے تلاوت کی دیاں جاندیاں سن خروا سجدا وبکیا سجدیاں چ ڈگ پیندے سن تے اور رون لگ جاندے سن اللہ اکبر انہاں چ نبی آمنہ دے لال وی نے انہاں نے پاک باغ دی سیر دا استدلال نا لوگو انہاں دی شان ایڈی بلند سی جدو اللہ دیاں ایتاں سندے سن رحمان دیاں ایتاں پڑھیاں جاندیاں سن تے پھر خروا سجدا وبکیا اس ویلے سجدیاں تے ڈگ پیندے سن تے رون لگ جاندے سن ایویں نہیں اللہ کریم نے فرمایا میں قرآن پڑھیا ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ ایمان والے مومن صرف اور صرف وہی ہو سکتے ہیں اپنا اندازہ لائیے ساڈا کتنا کہ ایمان ہے کس قدر دل نرم ہے نا اللہ اکبر فرمایا مومن صرف اور صرف وہی ہو سکتے ہیں کہ اذا ذکر اللہ وجلت قلوبہم جدو انہاں تے اللہ دا ذکر سامنے کیتا جاندا ہے انہاں دے پھر وجلت قلوبہم انہاں دے دل پگھل جاندے نے دل موم ہو جاندے نے واذا تلیت علیہم آیات زادتہم ایمانا واہ قرآن اتنا زیادہ انہاں دا دل نرم ہو جاندا ہے جدو قرآن دیاں ایتاں انہاں دے سامنے پڑھیاں جاندیاں نے انہاں دے ایمان ود جاندے نے دوسرا مقام قرآن پاک دا جناب قرآن و حدیث دے حوالہ جات نال رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب روئے اج دا عنوان میرے نبی صلی اللہ علیہ وسلم روئے میرے نبی نال ایمان لے آنے والے بارگاہ مقامات تے روئے میں عرض کر رہا تھا مومنو اللہ نے مومن لوگاں دی شان بیان فرمائی ہے قرآن کیا رہا جب 7واں سپارہ شروع ہو رہا ہے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ
ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق. فرمایا جدو انہاں دے سامنے او چیز تلاوت کیتی جاندی ہے اونوں سندے نے وَإِذَا اور جب سمعوا سنتے ہیں ما انزل الى الرسول جڑی چیز رسول تے نازل ہوئی ہے وہ قرآن ہی ہے نا. جدو اینو سندے نے تفیض من الدمع مما عرفوا من الحق. انہاں دی آنکھاں چوں آنسو بہ نکلدے نے رو دیندے نے اللہ اکبر کہ جڑی چیز نو انہاں نے پہچان لیا ہے حق نو پہچاننے دی وجہ تے انہاں دا ایمان تازہ ہو گیا. انہاں دے دل اندر ایمان دی حلاوت پیدا ہوئی ہے دل نرم ہویا ہے تے پھر کہندے کی نے انہاں دیاں زباناں چوں پیارے پیارے جملے چل پیندے نے یقولون ربنا روندیاں روندیاں بولیاں کیڑیاں بول دے نے یقولون ربنا آمنا یقولون ربنا آمنا فاکتبنا مع الشاہدین. کہندے نے اللہ سانو لکھ لے ایمان دی گواہی دینے والیاں دے اندر. الغرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب روئے میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے غزوہ بدر دی تیاری فرمائی. میرے نبی نال 314 بندے تیار ہوئے. 14ویں جناب عثمان رضی اللہ تعالی عنہ حضور فرماتے نے رقیہ بیمار ہے. عثمان تیری بیوی رقیہ بیمار ہے میری بیٹی رقیہ جو بیمار ہے یہ علاج معالجے واسطے تو کر رہو میں جس حالت اندر بھی ہویا تینو برابر دا شریک سمجھاں گا. حضرت عثمان کر رہے نے میرے نبی غزوہ بدر اندر اللہ نے فتح تے نصرت عطا فرمائی. میرے نبی نو مال غنیمت اکٹھا ہویا ملیا. اللہ دے نبی مال غنیمت دے کول کھڑے ہو کر کے اعلان فرما دے نے صحابیو میرے پیارے عثمان دا حصہ الگ کر دیو کیوں جو میں عثمان نال وعدہ کر کے آیا. عثمان جس حالت اندر بھی ہویا تینو برابر دا شریک سمجھاں گا. حضرت عثمان جنگ نہ لڑے تے تانی برابر دا شریک دے. ادھروں میرے نبی دی بیٹی رقیہ حضرت عثمان نو عرض کر دیا نے پیارے عثمان جاؤ بدر دے چرستے تے پتہ ہی لے کے آؤ میرے بابے تے بابے دے صحابہ دا کی حال ہے. حضرت عثمان گئے کتنی دیر بدر دے چوراہے تے کھڑے ہو کر کے گزار آئے. آ کے فرماتے نے رقیہ کوئی خبر نہیں آئی. حضرت رقیہ عرض کر دیا نے دوبارہ جاؤ. حضرت عثمان دوبارہ چین جو نہیں آ رہا بیٹی نو اپنے باپ دی خبر کوئی نہیں مل رہی چین نہیں آ رہا پتہ نہیں میرے بابے دا کی حال ہے میرے بابے دے صحابہ دا کی حال ہے. حضرت عثمان دوبارہ گئے. ادھروں جناب رقیہ نے دعا والے آسمانہ والے چک لے. حضرت سیدہ رقیہ دعا کر رہی نے ام کلثوم و فاطمہ آمین آکھ رہی نے. ادھروں حضرت رقیہ کہندیاں نے یا حی یا قیوم برحمتک نستغیث. اللہ دیاں بڑیاں پریشان نے بڑیاں بے چین نے بابے دی وجہ کر کے پتہ نہیں ابے دا کی حال ہے. اللہ ساڈی بے چینی سکون اندر تبدیل فرما دے. یہ بیمار آقا آسمانہ بنے اٹھے ہوئے نے نالے کہندیاں نے اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم. اللہ میرے بابے تے بابے دے صحابہ نو دشمناں دے ناپاک عزائم کولو محفوظ فرما. ادھروں ہاتھ ہولے تھلے ہونے شروع ہوئے. حضرت رقیہ دے دم رخصت ہونے شروع ہو گئے نے. حضرت ام کلثوم جلدی نال ہتھاں نو پکڑیا. حضرت فاطمہ نے اکھاں تے ہاتھ رکھیا. سیدہ رقیہ اپنے بابے دا راہ تک دیاں ہوئیاں ہمیشہ واسطے اکھاں بند کر گئیاں. انا للہ و انا الیہ راجعون. ادھروں مظفر و منصور ہو کے میرے نبی صحابہ نال تشریف لے آ رہے نے. لوگ استقبال کرنے واسطے نکلے. میرے نبی ان استقبالیاں بننے ایک لامو دوئی لام تک نظر مار دینے. ایک سائڈ تو دوسری سائڈ تک میرے نبی نے نظر ماریاں. پیارے نبی نو عثمان نظر نہ آئے. آخر ایک
ایک صحابی میرے نبی دیاں متلاشی نظراں نو بھانپ گیا. عرض کردا اللہ دے نبی جی جنہاں نو تلاش فرما رہے ہو حضرت عثمان تے اجے تک رقیہ دی قبر تو ہی واپس نہیں آئے. بس رسول اللہ رو دیے. اللہ دے نبی جب روئے اللہ دے پیارے نبی دی اکھاں چوں آنسو چل پیندے نے. حضور روندیا روندیا فرماندے نے دلونی الی قبرہا دلونی الی قبرہا مینوں دی قبر تے لے چلو. میرے نبی قبر تے گئے سرہانے کھڑے ہو کے آسماناں وال ہاتھ بلند کر لیندے نے. حضور فرما رہے نے اللہ اے میری بیٹی تیری بندی جدو تیرے کول آئی اللہ میں دے نال راضی سا. عرشاں والیا تمہیں میری دھی رقیہ نال راضی ہو جا. میرے نبی دعا فرماندے رہے اکھاں چوں آنسو بہاندے رہے. ادھروں دعا والے ہاتھ ختم کیتے درخت دی اوٹ بنو ٹھائیں نکلنے دی آواز آ رہی ہے. اگے ہو کے ویکھیا حضرت عثمان دیاں ٹھائیں نکل رہیاں نے. اللہ دے نبی ایدے سر سے دستے شفقت پھیری جا رہے نے. حضرت عثمان دے سر تے ہاتھ رکھ لیا آپ نے. داماد عثمان دے سر تے ہاتھ رکھ کے فرماندے نے عثمان تو کیوں پریشان ہو گیا ہے کیوں رو رہے ہیں. حضرت عثمان عرض کردے نے اللہ دے نبی جی جے دا رشتہ دامادی محمد نالو جدا ہو گیا ہوئے او بندہ بھلا کیویں خوش نظر آ سکدا ہے. اگے میں گلیاں چوں گزردا سا لوگ مینوں اشارے کر کے آکھدے سن او بندہ جا رہا ہے جے دے گھر نبی محمد دی دھی ہے. ایڈے پیارے رشتے ٹوٹ گئے نے. اللہ دے نبی تھوڑی دیر خاموش ہوئے. حضور فرماتے نے عثمان آسمان تو وہی آ گئی ہے. اللہ نے فرمایا ہے اپنے عثمان نو مبارکاں دے دیو میں محمد دی بیٹی ام کلثوم دا نکاح عثمان نال آسمان پار کر چھڑیا ہے. اللہ اکبر. پہلے نکاح آسمان تے ہویا تے بعد اندر زمین تے. الغرض میرے نبی دی بیٹی ام کلثوم جدو بیمار ہوئیاں نے اللہ دے نبی نو اطلاع پہنچی حضرت تہاڈی بیٹی ام کلثوم زیادہ بیمار ہے. اللہ دے نبی جلدی جلدی دوڑے دوڑے اپنی بیٹی دی چارپائی دے کول پہنچ گئے. اے لمبے لمبے ساواں دے اندر آخری لمحات دے اندر میرے نبی ہاتھ چک لیندے نے صحت دی تندرستی دی دعا فرمان لگے. بیٹی کہندی ابو دعا فرما دیو اللہ میری آن والی زندگی بہتر بنا دے وے. میرے نبی فرماتے نے دھیے میں تیرے واسطے اللہ کو صحت کیوں نہ منگ لواں تندرستی کیوں نہ منگ لواں. کہندی نے ابو گل تہاڈی صحیح ہے. آپ تے قرآن پڑھ کے دس دے ہونا کہ ان اجل اللہ اذا جاء لا یؤخر. خود ہی قرآن سنا دے ہو کل نفس ذائقۃ الموت. آپ ہی قرآن پڑھ دے ہو کل من علیہا فان ویبقى وجہ ربک ذل جلال والاکرام. دنیا تو تے جانا ہی جانا ہے. ابو جی دعا فرماؤ اللہ اگلی زندگی آخرت والی زندگی بہتر بنا دے وے. میرے نبی دعا والے ہاتھ بلند کیتے نے مگر سا بیٹی دا آخری ہچکی لئی لمبا سانس لیا بسبسی آئی ایویں جناب اللہ نو پیاریاں ہو گئیاں. میرے نبی کتنی دیر روندے رہے. رسول اللہ جب روئے اللہ دے نبی کہندے نے اللہ میری بیٹی تیرے کولو آخرت دیاں بہتریاں دیاں دعاواں کرواندی سی. اللہ میری بیٹی دی آخرت والی زندگی بہتر بنا دے. لمبیاں چوڑیاں دعاواں کردے رہے. حضور نے دعا والے ہاتھ ختم کیتے. حضرت عثمان پھر رو رہے نے. ادھروں میرے نبی نے عثمان نو روندیاں ویکھیا. ادھروں میرے نبی نے پیچھے اپنے گھر وال نظر دوڑائی. گھر خالی خالی نظر آیا. اللہ دے نبی رو کے فرماندے نے عثمان ہن تے میرے کولے دھیاں ہی مک گئیاں نے. اگر میرے کولے اور دھیاں ہوندیاں عثمان میں تیرے نکاح اندر دے دیندا. میرے کولے 40 بھی دھیاں ہوندیاں یکے بعد دیگرے میں تیرے نکاح اندر دیندا چلا جاندا. الغرض میرے نبی صلی اللہ علیہ وسلم کتنی دیر میرے نبی روندے رہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب روئے اج دا عنوان میرے نبی دا بیٹا ابراہیم آخری بیٹا بھی جدو بیمار ہویا ہے اللہ دے نبی نو اطلاع پہنچی ہے. حضور جلدی جلدی گھر تشریف لے گئے.
بیٹے نو سا جا رہے نے، حضور نے ہتھاں تے چک لیا، میرے نبی نے میں اپنی گودی اندر ہتھاں تے بیٹے نو اٹھایا ہویا ہے، کدی آسماناں بننے ویکھدے نے، کدی بیٹے دے چہرے وال ویکھدے نے تے عرضاں لاندے نے اللہ جے بخش دے تے تیریاں مہربانیاں نے، اللہ جے بلا لویں نو اپنے کول تے تیرے اگے کسے دا زور تے نہیں چل سکدا۔ اللہ دے نبی اجے دعائیں ہی فرما رہے نے، اللہ دیاں مرضیاں، اللہ نے جناب پیارے نبی دے بیٹے نو اپنے کول بلا لیا، بیٹے نے آخری ہچکی لمبا جا سانس لے آئے، ایویں جناب تھوڑ تھوڑی جی آئیے اور بچہ یہ اللہ نو پیارا ہو جاندا ہے۔ ادھروں جناب میرے نبی دیاں اکھاں چوں آنسو چل پیندے نے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب روئے، اللہ دے نبی رو پے، حضور صلی اللہ علیہ وسلم رو رہے نے، آپ پریشانی دے عالم اندر نالے فرما رہے نے، یا ابراہیم بفراقک اننا محزونون، پترا تیریاں جدائیاں نے کمر توڑ چھڈیے، حضور روندے نے۔ ادھر صحابہ کہندے اللہ دے نبی جی آپ ہی تے صبر دی تلقین فرماندے ہو، ہن تانوں کی ہو گیا ہے؟ اللہ دے نبی فرماندے نے صحابیو اے واہ ویلا بے صبری ہے، کٹ پٹ کرنا بے صبری ہے، اکھاں دے آنسو تے دل دی نرمی ہے، ایمان دی بلندی ہے، اے تے دل دی محبت ہے، دل دی نرمی ہے۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم روندے رہے۔ الغرض امتیو ایک اور مقام دساں، جب رسول اللہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم روئے، سننا ذرا توجہ دے نال، میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے جناب چچا حضرت حمزہ غزوہ احد دا مارکا گرم ہے، حضرت حمزہ اگوں دی آندے نے، مڑ تلواراں میں ہاتھ اندر لے ہوئے اللہ دے نبی دے کول آ رہے نے، حضرت اجازت فرماؤ، میرے نبی فرماتے نے ماہل لکا یا حمزہ ذرا ٹھہرے ہو، حمزہ ٹھہرنا۔ حضرت حمزہ کہندے نے اللہ دے نبی دی لڑائی تے اچھا اثر نہیں پوے گا، لوگ آکھن گے کہ اپنے بیٹیاں نو، اپنے بھتیجیاں نو، اپنے چچیاں نو، اپنے قریبیاں نو انہاں نو قریب لا کے رکھ دے نے، انہاں نو تعلیم تے باہر دے ملکاں اندر کھلایا ہویا، انہاں نو اپنے کلیجوں جدا نہیں کر دے اور انہاں نال پیار ہی اتنے نے، دوسریاں نو جنگ دی اگ اندر جھونک رہے نے، لڑائی تے اچھا اثر نہیں پوے گا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے، حضور سونے نے، لوگو میرے پاک پیغمبر نے، حضور نے فرمایا اچھا چچا جی اجازت ہے، مگر ایک ویری مینوں رج کر کے چہرہ ویکھ لین دے۔ تسی بھی آکھ دے ہو، لوگ بھی آکھ دے نے، عبداللہ دا چہرہ تے حمزہ دا چہرہ اللہ نے مشابہ بنایا ہے، چلو باپ نہ ویکھیا، چلو چچے نو ایک اپنی مونج لا لینا، چچا مینوں ویکھ لین دے، جی بھر کے دیدار کر لین دے، چچے نو رج کے ویکھیا، ہن اجازت دتی ہے۔ حضرت حمزہ تے اللہ دے رسول دا شیر ہے نا، ایویں جناب دونوں ہاتھاں دے اندر تلواراں پکڑیاں ہوئیاں، جناب کشتیاں دے پشتے لگا رہے نے، شیر میدان اندر کود گیا ہے، لوگو شیر میدان دے اندر چلا گیا ہے، ادھروں اگے بھیڑاں بکریاں دی طرح ایویں جناب ڈرپوک بزدل کافر دوڑے پھردے نے، حضرت حمزہ کشتیاں دے پشتے لا رہے نے، سپاں دیاں سپاں الٹ پلٹ فرمائی جا رہے نے، پینترا بدلیا پچھوں دی مڑ کر کے دوبارہ وار کرنا چاہتے نے، ادھروں باشی لک کے بیٹھا ہویا، دوروں نیزا ماریا، حضرت جناب حمزہ دے پیٹ اندر جا کے لگیا، آنتڑیاں باہر آ گئیاں، اللہ دے رسول دا شیر زمین تے تڑپن لگ گیا۔ اللہ اکبر اللہ، اے جناب اللہ دی راہ اندر جامع شہادت نوش فرما جاندے نے۔ اس ویلے خالد بن ولید اجے تک مسلمان نہیں سوئے، پچھوں دی موقع پا کر کے او درے والے کچھ صحابہ جڑے باقی بچ گئے سن اور انہاں نو شہید کر دیا ہویا پچھوں دی حملہ کر دیندا ہے، ادھروں کھلبلی مچ گئی، فتح شکست اندر بدلنی شروع ہو گئی ہے نا۔ اللہ اکبر، انہاں ظالماں نے موقع پا کر کے صحابہ دے مسلے کیتے، حضرت حمزہ دے ایویں نک کن کٹ لے گئے، ہونٹ کٹ لے گئے، کھوپڑی اتار کے شراب بھر کے پیتی گئی ہے، کلیجہ نکال کے کچا چبانے دی کوشش کیتی گئی ہے اور گلے
اندر کٹے ہوئے آزاد ہندا نے ہار پرو کر کے پایا ہے. اللہ اکبر اللہ. میرے نبی جدو جنگ ختم ہوئی ہے لاشاں دا معائنہ کردے پھردے نے, پوٹلیاں ایویں جناب ٹکڑے ٹکڑے بکھرے ہوئے آزاد بکھرے ہوئے. حضور اپنے چچا حمزہ دی لاش تے کھڑے ہو جاندے نے. اللہ دے نبی رو رہے نے. رسول اللہ جب روئے اللہ دے نبی روندے نے تے نالے روندیاں روندیاں آپ فرماندے نے اللہ صدا دن اکو جے تے نہیں رہا کر دے. دل کر ایام نداولھا بین الناس, دن تے عدل بدل ہوندے رہندے نے. اگر مینوں مہلت دتی اللہ میں ایک چچے دے بدلے انہاں دے 70 بندیاں دا ایہو جہا حشر کراں گا. اللہ فرمایا نہ میرے سونے محبوب محمد صلی اللہ علیہ وسلم سونے ہی جناک اتنا کا بدلہ لے سکتے ہو جتنا تانوں انہوں نے تکلیف پہنچائی ہے. وَلَئِن صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِّلصَّابِرِينَ. سونیا بدلے لین نال مقام نہیں ملتے. اگر صبر کرو تے صبر کرنا تواڈے واسطے بہتر ہے. الغرض میرے نبی رو رہے نے اجے تک لاش دے کول کھڑے ہوئے. ادھروں جناب سمیہ جناب صفیہ رضی اللہ تعالی عنہا حضرت حمزہ دی سگی بہن میرے نبی دی پھپھی محترمہ حضرت صفیہ آئیاں نے. زبیر نو کہندیاں نے زبیر جاؤ اللہ دے نبی نو آکھو تہاڈی پھپھی صفیہ آئی ہے اپنے بھیا دی لاش ویکھنا چاہندی ہے. میرے نبی نے فرمایا رک جاؤ زبیر پھپھی نو آکھو رک جاؤ لاش ویکھنے دی حالت نہیں ہے. ادھروں پھپھی صفیہ کہندیاں نے زبیر اللہ دے نبی جی نو آکھو تسی صرف اور صرف میرے بھتیجے ہی نہیں ہو بلکہ میرے آقا تے مولا بھی ہو. میں تے سونیا تہاڈا کلمہ بھی پڑھیا ہے. حکم ارشاد فرماندے ہو انہاں پیراں تے واپس مڑ جانی ہاں تے جے تسی یہ سمجھیا ہے کہ اپنے بھیا دی لاش تے صبر نہیں کر سکے گی نا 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 نہیں نہیں کہندیاں نے میں او بہنا پوری کائنات دیاں بہناں وچوں میرے ویر حمزہ نے شہادت عظمیٰ دا تمغہ حاصل کر کے میری گردن اونچیاں کر دیتا ہے. اللہ دے نبی نے فرمایا آ لین دیو شیر دل بھائی دی شیر دل بہن نو اگے آ لین دیو. جناب صفیہ آئیاں جناب لاشاں دے معائنے کر دیا پھردیاں نے. حضور فرماندے نے پھپھی ہن دس بلا تیرے ویر حمزہ دی لاش کیڑی ہے. معلوم ہویا سنجانا مک گئیاں حالو بیان لاش ہوئی ہے تے پہچان نہیں آ رہی. تے پھپھی صفیہ ایویں اپنے ویر دی لاش تلاش کر رہی نے پورے جسم دے کٹے ہوئے اعضاء دے نال مگر ایک چھوٹی انگلی جسم دے نال سلامت نظر آئی تے بس انگلی نو پکڑ کے کہندیاں نے اللہ دے محبوب باقی تے سنانا ساریاں مک گئیاں نے. اے لاش میرے ویر حمزہ دی ہے. میرے نبی صلی اللہ علیہ وسلم اتنا زیادہ روئے زندگی اندر حضور اتنا نہیں جو روئے جتنا اپنے چچا محبوب چچا دی لاش تے کھڑے ہو کے روئے نے. اس وقت حضور زیادہ روئے. میرے نبی پٹ پٹ کے رو رہے ہیں. حضرت صفیہ کہنی نے بھتیجا ہن رونا بند بھی کر دیو رونا بند بھی فرما دیو. اللہ دے نبی نو تلاشے دے رہی نے. حضور نے فرمایا یہ جی بہادر عورت بھی دنیا تے نہیں ویکھنی جو جی حضرت حمزہ دی بہن. اللہ اکبر. ویر بھی بہادر ہے دلیر ہے بہن بھی بڑی بہادر ہے بڑی دلیر ہے. الغرض میرے نبی روئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو. میرے نبی صلی اللہ علیہ وسلم لوگوں یہ میرے نبی صلی اللہ علیہ وسلم جب روئے رسول اللہ جب روئے حضور ایک مقام تے نہیں روئے. میرے یہ لمبیاں داستاناں نے 50-55 منٹ دا خطاب نہیں یہ 10 گھنٹے بیان کیتا جائے مگر مواد نہ مکے. مگر آؤ مکدی مکائیے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے نبی اللہ دی عدالت مسلم شریف دی لمبی حدیث ہے 1.5-2 گھنٹے اس حدیث دی وضاحت کرنے واسطے لگتا ہے ٹائم لگتا ہے مگر میں خلاصہ 2 منٹ اندر بیان کرا. اللہ دے پیارے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ دی عدالت لگی ہوئے گی
لوگ مارے مارے پھرن گے، سورج قریب آ جائے گا، لوگ حضرت نوح علیہ السلام کول، حضرت آدم کول، حضرت ابراہیم کول، حضرت لوط علیہ السلام کول، حضرت موسیٰ اور عیسیٰ کول، لوگ نبیاں کول جان گے، ہر نبی اگلے وال ٹور دیا کرے گا، حتیٰ کہ میرے نبی نے فرمایا یہ لوگ میرے کول آن گے، میرے کول آ کے سفارش کروان گے، فَأَقَعُوا سَاجِدًا لِرَبِّي، اللہ دے نبی نے فرمایا میں اللہ دے سامنے سجدے اندر ڈگ پاؤں گا، سجدے اندر گر جاؤں گا، الطویل ترین سجدہ اللہ دی حضور کراں گا، اللہ مینو اپنی حمد اور ثنا دے کلمے القاب فرمائے گا جڑے پہلے نہ کسے نبی نو، نہ کسے ولی نو، نہ کسے فرشتے نو بتلائے گئے، وہ کلمے اللہ اس سے ویلے القاب فرمائے گا، ایک کلمے اللہ میرے نبی نو القاب فرمائے گا، حضور فرما دے نے ان کلمات نال میں اللہ دی حمد و ثنا بیان کراں گا، طویل ترین سجدہ اللہ دے حضور کراں گا، رو رو کر کے اللہ دی زمین عرش دے سامنے اللہ دے قدماں دے وچ سجدہ کیتا ہویا اللہ دی زمین تر کر دیاں گا، اتنا میرے نبی رون گے، اتنا آنسو بہان گے، اللہ میرے نبی دے حمد ثنا بیان کرنے نال، حضور دے آنسواں بہانے نال اللہ راضی ہو جائے گا، اللہ کہے گا ارفع راسک، اے میرے محبوب محمد سانو ذرا چکو تے صحیح، سانو اٹھاؤ، سال توڑتا اشفا تشفا، سونیا سوال کرو میں تہاڈا سوال پورا کراں گا، سفارش کرو میں تہاڈی سفارش پوری کراں گا، اللہ دے نبی روندیاں روندیاں اتھرو پونجدیاں پونجدیاں سر سجدے اٹھان گے تے اللہ دے نبی ایک کوئی آواز لان گے، یا ربی امتی امتی، یا ربی امتی امتی، اے رب جی میری امت میری امت، میرے نبی اللہ دی حضور رو کیا کہیں گے، اللہ ہر نبی آکھے گا یا ربی نفسی، اللہ میری جان میری جان، میں قرآن دی آیت پڑھی سی، اللہ میری جان، مگر نبیاں دا امام ہو جے، عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، اللہ دے نبی تے اپنی جان نالوں بھی زیادہ امتیاں دا خیال کردا جے، امتیاں نال پیار کردا جے نبی سونا، حضور اپنے واسطے ایک لری بھی نہیں آکھن گے یا رب نفسی، باقی نبی اپنے واسطے یا رب نفسی لفظ رب تو بعد ایک لری نفسی آکھن گے، اپنی جان کہن گے اللہ میری جان، اللہ میری جان، لیکن لوگو آمنہ دلال میرا تہاڈا پیارا محبوب آقا حضرت محمد لفظ رب تو بعد دو لری آکھن گے یا رب امتی امتی، اپنی جان نالو کوئی زیادہ پیار کردا جے تے پھر آمنہ دے لال اپنے امتیاں نال پیار کر دے جے، اللہ دے نبی آکھن گے اللہ میری امت میری امت میری امت، اس ویلے بھی اللہ دے نبی رو پین گے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب روئے عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، اتنے منٹاں دے اندر پیاریو اتنا ہی بیان ہو سکتا ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم جب روئے، اللہ سانو بھی ایسا دل ایسا نرم دل عطا فرما دے جس بندے دی اکھ وچوں پیارے نبی دی اقتدا اندر حضور دے رونے دا ذکر سن کے جس موقع تے پیارے نبی رسول اللہ صلی اللہ علیہ وسلم روئے، اگر امتی دی آنکھ وچوں آنسو نکل جائے، ایک قطرہ نکل جائے، اللہ سارے گناہ معاف فرما دے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔